میں حکم دی تعمیل کردیاں ہویاں یونان شہر دے وچ، ایتھن شہر اک یونان ملک دا، اوتھے مہناج القرآن آلیاں نے شاہ جی کرائی۔ جی، جی۔ محفل مقابلہ نعت۔ نعت دا، جی، جی۔ جس دے وچ میں چھوٹا جیہا ثنا خوان وی شریک ہویا۔ جی، جی۔ اوتھے اوہناں دی شرائط ایہہ سن کہ گانے دی طرز نہ ہووے، واہ۔ نعت رسول مقبول۔ جی، جی۔ تے اپنی لکھی ہووے، کسے دی لکھی وی نہ ہووے۔ واہ۔ 350 نعت خوان سی آل یورپ دے وچ، میں وی حصہ لیا۔ سائیاں مینوں بہترین انعام دتا، پہلا نمبر وی ملیا، گولڈ میڈل وی لیا۔ جی، جی۔ اوہی لفظ تہاڈی ہن فرمائش تے میں، جی، جی، پیش کرن لگا۔ اور جے میرے ایہہ الفاظ یا میرا انداز سرکار دی شان دے وچ ثنا خوانی چ پسند کسے جی نوں آوے، جی، جی۔ تے اوہ میرا حق نہ رکھے، اوہ شیئر ضرور کرے۔ سبحان اللہ، ٹھیک سرکار۔ تے میں نعت رسول مقبول تہاڈی فرمائش تے۔ صلی اللہ علیہ وسلم۔ أعوذ بالله من الشيطان الرجيم. سبحان اللہ۔ بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، سيدنا جیو۔ ونبينا وشفيع ذنوبنا سبحان اللہ۔ أبي القاسم محمد صلى الله عليه وسلم۔ المصطفى، أحمد المجتبى، شفيع المذنبين، وما أرسلناك إلا رحمة للعالمين۔ میرا رسول سبحان اللہ جی۔ ہمیشہ کمال کرتا ہے۔ بے شک۔ جو فیصلہ بھی کرے باکمال کرتا ہے۔ میرے رسول کو شمس و قمر سے مت پہچان، کیوں ایسے کام تو اس کا بلال کرتا ہے۔ سبحان اللہ، واہ سرکار واہ۔ ہونٹوں پہ سجاؤں گا جیو۔ اب نعت محمد کی۔ کیا ہی بات ہے۔ نبیوں کی نبوت ہے، جیو۔ خیرات محمد جیو سرکار جیو۔ سبحان اللہ جی۔ اللہ نے واہ۔ دھرتی پہ سبحان اللہ، واہ سید جی، واہ۔ وہ چاند اتارے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ جی۔ حیدر سے وہ مہدی تک سب جس کے ستارے ہیں۔ بابا ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ وہ زہرا کے، کیا بات محمد کی۔ حق محمد یا محمد۔ شاہ صاحب، ہن میں دسنا چاہنا، ایہہ میں اپنے لفظ، اپنا خیال بیان کرنا چاہنا۔ چھوٹا جیہا اک شاعر ہاں، چھوٹا جیہا ثنا خوان۔ جی۔ دسنا چاہنا، اصل دے وچ نعت رسول مقبول ہے کیا چیز۔ سیف الملوک وی ٹھیک، میاں صاحب دا کلام وی ٹھیک، لیکن جتھے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا نام آوے، جی، جی۔ انہاں دے لفظاں دے نال، انہاں دی شان دی مطابقت دے نال لفظ استعمال کرنے چاہیدے نیں۔ میں دسنا چاہنا، اصل وچ نعت رسول مقبول ہے کیا چیز؟ واہ سید واہ۔ خالق نے واہ۔ جسے اپنا واہ۔ محبوب بنایا ہے۔ سبحان اللہ۔ بے مثل ہے وہ اس کا، ثانی ہے نہ سایہ ہے۔ سبحان اللہ۔ بے شک جی۔ شاہ جی، سبحان اللہ۔ قرآن، قرآن، جیو۔ قرآن مبیں سارا ہے نعت محمد کی۔ جیو، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ جی۔ قرآن مبیں سارا ہے نعت محمد کی۔ جن اشعار تے لفظاں تے مینوں گولڈ میڈل ملیا یورپ توں۔ جی، جی۔ ایہہ خالق دی عطا ہے، کسے دا فن نہیں۔ جی، جی۔ 40 سال توں بعد سرور کائنات نے نبوت دا دعویٰ کیتا ہے۔ 40 سال تک اپنا کردار وکھایا ہے۔ نبیاں دا سردار نبی انج ہوندا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ کافر وی من گئے، صادق امین ہے۔ لیکن ایہہ سارا دتا ہے کافراں وی، مسلماناں وی، ہر بندے نے پاک نبی نوں ایہہ انعام دتا ہے 40 سال دے کردار دا۔ لیکن اللہ دی ذات نے جیہڑا اس کردار، 40 سال دے کردار دا انعام دتا ہے، میں مسکین نے کوشش کیتی ہے لفظاں وچ پیش کراں۔ سبحان اللہ۔ اللہ نے کیہڑا انعام دتا ہے 40 سال دے کردار دا؟ کردار محمد کو واہ، سبحان اللہ۔ قرآن بنا ڈالا۔ واہ جی، واہ، واہ۔ قسم ہے مینوں پاک اللہ دی، اس توں وڈا کائنات چ مینوں سرور کائنات سرکار دی شان دے لفظ نہیں ملے۔ بے شک جی، بے شک۔ اور ایہہ وی حقیقت، کردار محمد کو قرآن بنا ڈالا۔ نگرانِ رسالت کو عمران بنا ڈالاں کیوں اللہ کو جی، جی۔ پیاری ہے او ہر بات محمد کی۔ آخری مقطع پیش کر رہیا۔ ایہہ چن، شاہ جی، سورج، زمین، آسمان، سمندر، دریا، انج کیوں نہ گنن لگاں تے خالق دی اتنیاں کو نعمتاں نیں کہ میں پوری عمر لگا رہواں، گن نہیں سکدا۔ لیکن اک ساری دی ساری کائنات اللہ نے سانوں کیہدے صدقے چ دتی؟ بڑی توجہ۔ ہاں، ہاں۔ یہ ارض و سما بھی تکی یہ بحر بھی اور بر بھی، یہ شمس و قمر تارے، جنت اور کوثر بھی ہے قسم خدا کی سب خیرات محمد کی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ حق محمد یا محمد۔ صلی اللہ علیہ وسلم۔